بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ علیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَنْ يَبْلُغَ أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَ كَنْزَهُمَا رحمت من ربک وما فعلته عن امری ذالک تعویل ما لم تستطیع علیہ صبرا۔ صدق اللہ العظیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیو، محسن بزرگوں اور دوستو، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، اللہ رب العالمین نے انسان نو بہت ساریاں نعمتاں عطا فرمائیاں نے، اور قرآن نے انہاں نعمتاں دے بارے فرمایا ہے کہ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، کہ اگر تسی اللہ دیاں نعمتاں گننا چاہو تے گن نہیں سکدے۔ اتنیاں نعمتاں، اتنے انعامات اللہ نے سانو دیتے نے۔ انہاں ساریاں نعمتاں دے وچوں ایک اللہ دی نعمت ساڈے اُتے ہے کہ اللہ نے 18,000 یا 40,000 یا اس تو بھی زیادہ مخلوقات دے وچوں سانو انسان بنایا۔ اے اللہ دا ساڈے تے بہت بڑا انعام بھی ہے، احسان بھی ہے، اللہ دی نعمت بھی ہے۔ اور اللہ رب العالمین نے پھر ساڈے چوں کئیاں تے اے نعمت اور انہاں تے احسان کیتا ہے کہ انہاں نو رہن واسطے اپنا مکان عطا کیتا ہے، 4 دیواری دیتی، چند کمرے دیتے۔ اور اس نعمت دی قدر بندہ انہاں کول پوچھے جڑے کرائے دے مکاناں تے تکے کھا رہے، یا اس نعمت دی قدر انہاں کول پوچھو جڑے اس چھت تو محروم نے تے آسمانہ دے نیچے زندگی گزار رہے۔ پھر اللہ نے ساڈے تے ایک اور انعام کیتا ہے کہ سانو رہن واسطے رہائش دیتی، نعمت دیتی، اس تو بعد سانو اپنا کاروبار دیتا۔ جس انسان کو مکان بھی ہوئے، کاروبار بھی ہوئے، دکان بھی ہوئے، مل بھی ہوئے، یا ملازم ہوئے، یا محنت مزدوری کر کے حلال روزی کماندہ ہوئے، اے بھی رب دا بندے تے بہت بڑا انعام تے احسان۔ لیکن انہاں ساریاں نعمتاں دے اُتے ایک نعمت اللہ دی بہت بڑی ہے کہ اللہ نے سانو اولاد دی نعمت عطا فرمائی۔ اولاد دی نعمت ایسی عظیم نعمت ہے کہ بندہ کوٹھیاں بنگلیاں دا مالک ہوئے تے وچ کھیلن والے بچے نہ ہون تے بندے نو کوٹھیاں چنگیاں لگ دیاں،
مکان چنگے نہیں لگتے، بندہ ملاں دا مالک ہوئے، فیکٹریاں دا مالک ہوئے، بڑا کاروبار ہوئے، دکان بھی چل دی ہوئے، سب کچھ کول ہوئے، اولاد نہ ہوئے، بندہ تھکیا ہارا جدو شام نو گھر آندا ہے، گھر سننا نظر آئے تے بندے دے دل نو روگ پیندا ہے۔ اولاد اتنی بڑی اللہ دی نعمت ہے، اور حضرات ذی وقار اے اولاد ایسی نعمت ہے کہ جس نعمت واسطے عام انسان تے تڑپ دا ہے، اس نعمت واسطے اللہ دے نبی بھی تڑپ دے گئے۔ اور اسی دنیا اندر اپنے معاشرے اندر ویکھ دیا کہ انسان اولاد دی خاطر کتنیاں محنتاں کردا ہے، کوششاں کردا ہے، کاوشاں کردا ہے کہ میرا بیٹا پڑھ جائے، میرا بیٹا افسر بن جائے، میرا بیٹے دا کوئی روزگار لگ جائے، اور اپنی اولاد نو سکھ دین واسطے ماپے اپنے آپ نو دکھ اندر مبتلا کر لیندے نے۔ حضرات اسی اپنے اولاد دا مستقبل بنان واسطے اسی نمازاں چھڈ کے تے دکان تے بیٹھے رہنے ہاں کہ گاہک نہ چلا جائے، مال آئے گا میں اپنی اولاد واسطے جوڑ لواں گا۔ اسی اپنی اولاد واسطے نہ سود دا مال ویکھیا، نہ چوری دا مال ویکھیا، نہ فراڈ دا مال ویکھیا، اسی اپنی اولاد واسطے جوڑی جا رہے کہ ساڈی اولاد سکھی ہو جائے۔ حضرات بندہ انسان کوشش کر کے اپنی اولاد واسطے بڑا کچھ جوڑ لیندہ ہے، لیکن ایک وقت تے آنا ہی آنا ہے، اس بندے نے دنیا تو چلے جانا ہے۔ میں جڑی قرآن پاک دی آیا مبارکہ تواڈے سامنے سورہ کہف دی تلاوت کیتی ہے نا، اے دے اندر اللہ نے 2 یتیم بچیاں دا ذکر فرمایا جنہ دا باپ فوت ہو گیا، باپ نیک سی تے اللہ نے انہاں دیاں حفاظتاں، انہاں دے مال دی حفاظت اپنے نبیاں کولوں کروائی ہے۔ حضرات میرا دل کردا ہے اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں تواڈے سامنے چند ایسیاں باتاں رکھاں کہ مرن تو بعد او کیڑے والدین نے کہ جنہاں دیاں اولاداں دی حفاظت اللہ کردا ہے، انہاں دے مال دی حفاظت اللہ کردا ہے، انہاں دیاں بچیاں دی عزت دی حفاظت اللہ کردا ہے، او کیڑے ماپے نے۔ اولاد بہت بڑی نعمت ہے جے دے واسطے اللہ دے نبی بھی تڑپ دے رہے۔ بس اتھوں بات شروع ہوئے گی، ذرا توجہ میری طرف رکھنا، اور میرا دل کردا ہوندا ہے کہ میں کچھ باتاں تواڈے گوش گزار کراں جڑیاں تیرے میرے واسطے ذریعہ نجات بنن، اصلاح دا سبب بنن۔ اسی کوئی کسے کہانیاں تے نہیں نہ سنانے کہ جناب ایک بابا جی سی او کچے دھاگے نال انے سال کھوہ دے اندر پٹھے لٹکے رہے، او فلاں سی اونوں آکھیا جی بی بی نے آکھیا کہ ساڈیاں میرا بیٹا فوت ہو گیا، بابا جی انہوں زندہ کر دو۔ بابا جی نے سارا روحاں دا تھیلا الٹا کرتا تے ساریاں روحاں زندہ ہو گئیاں۔ کوئی کسے کہانیاں نہیں، آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ تے دعا فرمایا کرو اللہ منو تے توانو سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ دا قرآن اعلان کردا ہے ایک اللہ دے بڑے پیارے نبی نے ساری زندگی ازمائشاں اندر گزری، ساری زندگی امتحاناں اندر گزری ہے تے اولاد کوئی نہیں، 80 سال زندگی نو ہو گئے نے تے ایک دن نہ رب دا بوہا کھڑکایا تے پتہ کی آندے نے اے میرے اللہ سونے سواری زندگی امتحاناں اندر گزر گئی، اللہ میری ساری زندگی ازمائشاں اندر گزر گئی، اللہ میں تیریاں ازمائشاں تے پورا بھی اتریاں مائے تے فرماندے نے ربی حبلی من الصالحین۔ جناب سیدنا ابراہیم علیہ السلام ساریاں نعمتاں مل گئیاں نے، پہلے تکلیفاں اٹھائیاں، باپ نے گھروں کڈ دیتا، ازمائش جو کامیاب ہوئے، پھر جناب سیدنا ابراہیم علیہ السلام رب دی توحید دا اعلان قوم دے سامنے کیتا ہے، ساری قوم مخالف ہو گئی، بادشاہ مخالف ہویا ہے، جناب ابراہیم نو اگ دے اندر سٹیا گیا ہے، پھر جناب ابراہیم اپنا علاقہ چھڑ کے
فلسطین چلے گئے ہجرت بھی کر لئی اے ساریاں ازمائشاں ساریاں دے اندروں جناب ابراہیم کامیاب ہو گئے ہن اللہ نے انعام کر دیتا مفسرین لکھ دینے فلسطین دے اندر جناب ابراہیم علیہ السلام نو اللہ نے حویلی بھی دے دیتی ہے پیڑاں تے بکریاں بھی دے دیتیاں اونٹ تے گاواں بھی دے دیتیاں لیکن اے حویلی سج گئی ہے حویلی بن گئی ہے لیکن آج ابراہیم علیہ السلام نو اس مکان اندر اس حویلی اندر بچے نظر نہیں آ رہے تے ابراہیم علیہ السلام نے اللہ دا بوا کھڑکایا بولو کہ دا کھڑکایا نبی اللہ دا ہے خلیل اولاد منگیے تے اللہ کولوں منگیے تے اللہ کولوں اولاد منگ کے سانو اے سبق دیتا ہے اور لوگو شاہ دولہ دریائی پتر نہیں دے سکتا ہے پتر دین والا کلا اللہ ہے علی حجویری داتا نہیں داتا کلا اللہ ہے بہاو الحق زکریہ بیڑے پار نہیں کردا بیڑے پار کرن والا کلا اللہ ہے مشکل کشائیاں حضرت علی حل نہیں کر دے مشکل کشائیاں کرن والا ہے کلا اللہ ہے حسن و حسین مشکل کشا نہیں مشکل کشا کلا اللہ ہے جناب سانو دس گئے نے اور سیدہ دیاں سننے والا ہے کلا اللہ ہے سیدہ دیاں سننے والا ہے کلا اللہ ہے امینہ دیاں سننے والا ہے کلا اللہ ہے گداواں دیاں سنن والا ہے کلا اللہ ہے فقیراں دیاں سنن والا ہے کلا اللہ ہے رسیاں دیاں سنن والا ہے کلا اللہ ہے عبداللہ دیاں سنن والا ہے کلا اللہ ہے جناب خلیل نے سانو اے سبق دیتا ہے امین دی سنن والا ہے کلا اللہ ہے کتباں دی سنن والا ہے کلا اللہ ہے عبداللہ دی سنن والا ہے کلا اللہ ہے راکے دی سنن والا ہے کلا اللہ ہے سانو اے سبق دیتا ہے ساجد دی سنن والا ہے کلا اللہ ہے امین دی سنن والا ہے کلا اللہ ہے صدیق دی سنن والا ہے کلا اللہ ہے فاروق دی سنن والا ہے کلا اللہ ہے عثمان دی سنن والا ہے کلا اللہ ہے علی دی سنن والا ہے کلا اللہ ہے تیریاں سنن والا ہے کلا اللہ ہے میریاں سنن والا ہے کلا اللہ ہے ساڑھے سب دیاں سنن والا بھی کلا اللہ ہے ابراہیم علیہ السلام نے آج دروازہ رب دا کھڑکا دیتا ہے فرماندے نے رب حبلی من الصالحین اللہ سونیا ساری زندگی ازمائش اندر گزر گئی اللہ ساری زندگی امتحان اندر گزر گئی اللہ 80 سالاں دا عمر ہو گئی ہے اللہ آج تیرے بوئے تے آیا ہے اللہ منو اولاد دی ضرورت ہے اللہ منو اولاد دے دے اولاد اتنی بڑی نعمت ہے ایک اور اللہ دا نبی ہے نام جناب زکریہ علیہ السلام اولاد کوئی نہیں تے حضرت زکریہ دی عمر 120 سال ہو گئی ہے حضرت زکریہ دی اہلیہ دی عمر 100 سال ہے بابا جی 120 سال دے بی بی جی 100 سال دیاں تے جناب زکریہ نے رب دے اگے ہاتھ چوک لے پھر ایک دن دعا نہیں کیتی 4 دن دعا نہیں کیتی مہینہ دعا نہیں کیتی سال دعا نہیں کیتی 2 سال دعا نہیں کیتی 6 سال گزر گئے 6 سال جناب زکریہ لگاتار اللہ کو دعا کر دے گئے اسی تے ایک دن کر کے تھک جانے ہیں 2 دن مانگ لیا اسی رب تے گلے تے شکوے کرن لگ پہ رب ساٹی نہیں سوندا اے اللہ دا نبی ہے پورے 6 سال رب کو دعاواں کر دے گئے پورے 6 سال رب نو پکار دے گئے تے آندے کینے ربی لا تذرنی فردن ربی لا تذرنی فردن وانت
وانت خیر الوارثین، اللہ مینوں اولاد دے دے، اللہ مینوں وارث دے دے۔ اللہ فرماندے نے جناب زکریا محراب دے اندر کھڑے ہو کے رب کولو دعا کر رہے، ربی لا تذرنی فردن وانت خیر الوارثین۔ اللہ فرماندے نے جبریل جا جلدی نال چلا جائے، میرا زکریا محراب چو باہر نہ نکلے، انہوں جا کے پتر دیاں خوشخبریاں سنا دے تے آکھیں اے زکریا اسی تینوں بیٹا بھی عطا کرانگے تے تیرے بیٹے دا نام بھی میں رب نے خود رکھ دیتا ہے، یحییٰ رکھ دیتا ہے۔ اے جناب زکریا پتا چلیا اولاد ایسی نعمت ہے جیدے واسطے نبی بھی تڑپ دے رہے۔ ادھر اللہ دا ایک اور نبی ہے، بیٹا گم ہو گیا ہے تے جناب یعقوب علیہ السلام 40 سال تک رب دے اگے روندے رہے، پتر دی جدائی پتر دا غم تے قرآن آندا ہے فرمایا وَسَعَلِ الْقَرْيَةَ الَّتِي كُنَّا فِيهَا وَالْعِيرَ الَّتِي أَقْبَلْنَا فِيهَا وَإِنَّا لَصَادِقُونَ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ عَسَى اللَّهُ أَن يَأْتِيَنِي بِهِمْ جَمِيعًا إِنَّهُ هُوَ الْعَلِيمُ الْحَكِيمُ وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا آسَفَ عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ جناب سیدنا یوسف علیہ السلام حضرت یعقوب رو رو کے 40 سال تک اولاد دی جدائی اندر جناب یوسف روندے رہے۔ قرآن آندہ اکھاں دی بنائی ختم ہو گئی، اولاد دی ایسی محبت کتے سورہ یوسف دا مطالعہ کرنا ہے جدوں جناب یوسف دے کول پرا پہنچے نہ غلہ لین واسطے جناب یوسف نے آکھیا اے میرے ویرو، ویر نہیں آکھیا ہجے اپنا تعارف نہیں کروایا تے کہن لگے جیڑا تو اڈا ایک بھائی بنیامین ہے اے حضرت یوسف دا سکا پائی ہے، باقی اولاد دوسری ماں وچوں اے 2 بھائی جناب یوسف تے جناب بنیامین۔ فرمایا بنیامین نو لے کے آئے ہو، اے پتر ہن ہے پتر نے حضرت یعقوب نو پریشان بھی کیتا ہے، لیکن آج باپ دے قدماں چ بیٹھے نے۔ اے ابا جی عزیز مصر کہہ رہا سی جدوں واپس آؤ نہ بنیامین نو لے کے آیا جے، ہن باپ او کہن لگے جناب یعقوب اے پترو پہلے میرا یوسف لے کر کے گئے سی، آج تک میرا یوسف واپس نہیں آیا، ہن بنیامین نو بھی لے جاؤ گے کی گارنٹی ہے کہ واپس آؤ گے؟ پتر اپنیاں گارنٹیاں پیش کر رہے، میں تے اس ایتاں دے وچوں نتیجہ کڈیا ہے باپ ہی ہوندا ہے، اولاد دی محبت ایسی رب نے بنائی ہے۔ یوسف تے گم ہو گیا ہے، اج پتراں دی بھوک یوسف کولوں یعقوب علیہ السلام کولوں دیکھی نہیں جا رہی تے اپنا چھوٹا پتر بنیامین بھی نال توڑ دیتا ہے۔ حضرات اولاد دی محبت ہے ہی ایسی ہے۔ آئیے آگے بڑھئے، میں تمہید بن رہا تاکہ تانوں میری بات سمجھ آئے، جیڑی بات میں تانوں سمجھانا چاہنا ہے۔ ادھر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے میرے نبی نو اولاد دیتی ہے، 4 بیٹیاں دیتیاں تے 3 بیٹے دیتے، بیٹے بچپن اندر ہی فوت ہو گئے، میرے نبی دیاں بیٹیاں جوان ہوئیاں، انہاں دیاں شادیاں بھی ہوئیاں تے میرے آقا اپنی بیٹیاں نال کتنی محبت کر دے۔ ایک مثال دے کے بات اگے چلاواں، ادھر میرے پاک پیغمبر علیہ السلام دی چھوٹی لخت جگر نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاطمہ دا رشتہ جناب سیدنا علی المرتضیٰ نال طے پا گیا رضی اللہ تعالیٰ عنہ۔ شادی دا دن آیا، نکاح دا موقع آیا، میرے آقا علیہ السلام نے ازواج مطہرات نو فرمایا ہج کرو نا فاطمہ نو تیار کر دے ہو، اج فاطمہ دا نکاح علی نال ہوئے گا، اج فاطمہ
فاطمہ ودیا کیتی جائے گی۔ حضرات میرے نبی اتنی بات کہہ کے خود مسجد اندر چلے گئے۔ ادھر ماں جی سیدہ سلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاطمہ نو تیار کر رہی ہیں۔ کردیاں نا زبان چو چند جملے نکل گئے۔ فرمان لگیاں فاطمہ بیٹا کاش آج تیری ماں ختیجہ زندہ ہوندی تینوں اپنے ہتھاں نال تیار کر دی۔ فاطمہ سی ختیجہ والا پیار تے تینوں نہیں دے سکدیاں۔ ماں جی سیدہ ختیجہ دا نام آیا۔ حضرت فاطمہ زارو کتار رو پئیاں۔ ماں دی یاد آ گئی۔ لوگوں خوشیاں دے موقع تے ہوندے نے جتھے بندے نو اپنے مویاں ماپیاں دیاں یاداں تڑپاندیاں نے، ماں باپ دیاں یاداں ستاندیاں نے۔ حضرت فاطمہ رو پئیاں۔ کسے جا کے نبی پاک نو دسے آئے سونیا فاطمہ تے روئی جا رہی ہے۔ میرے آقا دوڑ کر کے واپس آئے نا، حضرت سیدہ فاطمہ نو سینے نال لگایا۔ میرے آقا فرماندے نے فاطمہ بیٹا کیوں پریشان ہے؟ فاطمہ میں تینوں ماں ختیجہ والا پیار بھی دیتا ہے، میں تینوں باپ والا پیار بھی دیتا ہے۔ اے فاطمہ کتے علی دیاں غربتاں یاد کر کے تے نہیں رو رہی؟ دسن والیاں دسیا سونیا فاطمہ اس کر کے رو رہی ہے کہ فاطمہ نو ماں ختیجہ دی یاد آ گئی ہے۔ ختیجہ دا نام آیا، میرے نبی بھی چھم چھم کر کے رو پے۔ حضرات موقع ایسے ہوندے نے جدو دھیاں نو توری دے ماپیاں دے دلاں نو رگ پہ جاندے نے، بیٹیاں جدو دوسرے کر جاندیاں نے۔ اسے واسطے میں کہندا پھردا وائے کہ دھیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں، ماپیاں نو دکھ آوے چھم چھم روندیاں۔ رحمت سمجھ کے بیٹی ماپے ریجا نال پال دے، عزت تو کیر نو رکھ دے سنبھال دے۔ بابل دا گھر چھڈ ایک دن ٹر جاندیاں، تھیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں۔ ایک دعائیہ جملہ خامین کہہ دینا، دکھ نہ دکھاوے اللہ، دکھ نہ دکھاوے اللہ، ماپیاں نو تیاں دے پوچھ ان کولوں جیڑے دکھی نہ جیاں دے۔ بابل دے گھر قدم رکھن ہنجو نے بہاں دیاں، تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں۔ میرے نبی نے اولاد نال محبت کر کے دکھائی ہے، میرے نبی نے پیار کر کے دکھایا ہے۔ پھر سیدہ فاطمہ دے پتر ہو گئے حسن و حسین۔ میرے نبی اتنا پیار کر دے، میرے نبی نماز دی حالت اندر ہوندے، رکوع اندر ہون، حسن و حسین اوپر چڑھنے دی کوشش کر دے۔ میرے نبی سجدے دی حالت اندر حسن و حسین اوپر چڑھ جاندے۔ ایک دن نبی پاک نماز پڑھا رہنے، حسن و حسین جی نبی پاک نال کھیل رہنے۔ نماز تو فارغ ہوئے نا، میرے نبی دے دو تین یار اٹھے نے کہ حسن و حسین نو پکڑیے، انہاں نبی پاک نو پریشان کر دیتا ہے۔ میرے آقا سوچیا کہ تے میرے یار کوئی عام یار تے نہیں نا، میرے نبی دے او صحابہ نے جڑے نبی تے مکھی بھی بیٹھ جائے تے برداشت نہیں کر دے کہ تے میرے حسن و حسین نو کچھ نہ کہہ دے۔ میرے آقا فرماندے نے او یارو انہاں نو کچھ نہ آکھے آجے، میں حسن و حسین نال بڑی محبت کردہ ہوں، میں حسن و حسین نال بڑا پیار کردہ ہے، تے جیڑا میں انہاں نال پیار کردہ ہے تے جیڑا انہاں نال پیار کرے گا انہاں نال میں محمد پیار کرانگا، جیدے نال میں محمد پیار کرانگا او دے نال میرا رب پیار کرے گا۔ اے اولاد دی محبت، اولاد دا پیار۔ پھر مزید شریف دی روایت، میرے آقا منبر تے چڑھے، اے جے سامنے حسن و حسین
ماں فاطمہ نے تیار کر کے بھیج دیتے نویں جوڑے پا کے بھیج دیتے پترو جاؤ مسجد اندر جا کے تے خطبہ جمعہ سن کر کے آؤ دونوں شہزادے مسجد اندر داخل ہوئے نا منبر تے نانا محترم خطبہ ارشاد فرما دے نظر آئے تانوں پتہ ہے نا بچیاں دی فطرت ہوندی ہے نانا آ جائے یا دادا آ جائے یا باپ چاچا یا ماما نظر آ جائے بچے چاہ نال دوڑ کے اگے جاندے نے حسن حسین دیاں نظراں نبی پاک دے چہرہ پاک تے پیاں انج دوڑے نا تے انج لمے لمے کرتے پائے ہوئے نے پیراں اندر پھسے تے نیچے گر گئے میرے نبی نے کسے صحابی نو نہیں آکھیا یارو انہاں نو اٹھا لو میرے نبی خطبہ چھڈیا دوڑ کے جا کے حسن حسین نو اٹھایا میرے نبی واپس منبر تے آئے تے قرآن دیاں آیتاں پڑھیاں فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ صحابہ قرآن بھی نہیں آخدا اے اولاد تے مال بندے واسطے فتنہ ہوندی ہے اتنی محبت اتنا پیار میرے نبی نو انہاں سے اپنے بیٹیاں دے نال اولاد نال محبت کر دیو اولاد نال پیار کر دیو سارا سارا دن دکان تے گزار دیندے ہو باپ نو بخار بھی چڑھیا ہوئے نا صبح اٹھ کے مزدوریاں تے تر پیندا ہے پوچھو نا بابا جی تسی کیوں کام تے جا رہے ہو تانوں بخار بھی چڑھیا ہویا ہے تہاڈی طبیعت بھی نہ ساز ہے کہن لگا پترا جے میں کام تے نہیں جاواں گا میری اولاد کیویں سکھ پائے گی سارا سارا دن اٹاں ٹو لیندا ہے باپ اس اولاد دے سکھ واسطے باپ محنتاں کر لیندا ہے اس اولاد دے سکھ واسطے تے کدی تصور کیتا جے نا بیٹا بیمار ہو جائے ماپے ساری ساری رات جاگ کے گزار دیندے نے ساری ساری رات ہسپتال اندر انج باہر لیٹ کے گزار دیندے نے آندے نے اللہ سونیا ساڈیاں زندگیاں بھی ساڈی اولاد نو لا دے اللہ میرا مکان وک جائے میری دھی نو دکھ نہ ہے اللہ میری مل وک جائے میرے پتر نو کچھ نہ ہوئے نہ ایسی اولاد دی نعمت یا انہاں کولوں پوچھو اس اولاد دی قدر جنہاں اپنے بڑھے بابیاں نے اپنے جوان اولاداں دے جنازے اٹھائے ہائے اس اولاد دی قدر پوچھنی ہے جا قاری محمد حنیف ربانی حافظ اللہ نو پوچھ لے جنہاں اپنے جوان پتر دا لاشا اٹھایا میں کہنا اللہ دی قسم ہے قاری صاحب اس جنازے تو بعد کمزوری ہوندے چلے گئے نے میں ویکھیا قاری صاحب اونج دی جناب جوانی اونج دی جناب صحت نہیں رہی اس اولاد دی قدر پوچھنی ہے جا جا کے مولانا اقبال قصوری دی ماں نو پوچھ لے جنہیں اپنے جوان پتر دا لاشا اٹھایا ہے میں کہنا تے پھر بھی دین دے خادم سینا تے پھر بھی دین دا پرچار کرنے والے میں کہنا پتر نشئی ہوئے میں کہنا پتر جوا باز ہوئے پتر چور تے ڈاکوئی کیوں نہ ہوئے ماپیاں نو تے انہاں دے لاشے چکنے بڑے جناب پاری ہو جاندے نے انہاں اولاداں دی قدر پوچھنی ہے جس اولاد واسطے اتنی محنت کر دے ہو جس اولاد واسطے اتنی کوشش کر دے ہو کدی سوچیا جے کہ ساڈے مرن تو بعد ساڈی اولاد دا کی بنے گا ہاں ہاں میں کوٹھیاں تے بنا دیتیاں ہاں ہاں میں بنگلے تے بنا دیتے میں بینک بیلنس تے بنا دیتا ہے کیا مینوں پتہ ہے میرے مرن تو بعد میری اولاد نو یہ صحیح سلامت پہنچنا بھی کہ نہیں پہنچنا ہے اگر چاہندے ہو تواڈے مرن تو بعد تواڈیاں اولاداں محفوظ ہو جان اگر چاہندے ہو تواڈے مرن تو بعد تواڈیاں اولاداں دا مال محفوظ ہو جائے اگر چاہندے ہو تواڈے مرن تو بعد تواڈیاں اولاداں دیاں عزتاں محفوظ ہو جان تواڈیاں دھیاں دیاں عزتاں محفوظ ہو جان پھر آ جاؤ رب نے ایک نسخہ دسیا ہے جیڑا میں تانوں اج یاد کرا کے جانا ہے جیڑا میرا اصل موضوع تے میرا مقصد ہے او کی ہے اللہ فرماندے نے نیک تسی بن جاؤ نمازی تسی بن جاؤ پرہیزگار تسی بن جاؤ متقی تسی بن جاؤ نیک تسی ہو جاؤ تواڈیاں اولاداں دی ذمہ داری میں رب اٹھا لواں گا نیک تسی بن جاؤ تواڈے اولاداں دے مال دا تحفظ میں رب اپنے ذمہ لے لواں گا نیک تسی بن جاؤ تواڈیاں اولاداں دی عزت دی حفاظت میں اللہ اپنے ذمہ لے لواں گا رب کنج انہاں دیاں حفاظتاں کردا ہے نیک باپ تے نیک
ایک ماں فوت ہو جائے اولاداں دیاں قدراں اولاداں دیاں عزتاں کیویں محفوظ اللہ کردا ہے اولاداں دے خزانے رب کیویں محفوظ کردا ہے سورہ کہف 16واں سپارہ تے پہلا رکوع ہے اللہ فرماندے نے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا اللہ دے دو نبی نے ایک جناب موسیٰ علیہ السلام ایک جناب خضر علیہ السلام دونوں سفر کر رہے ہیں کردیاں ایک بستی اندر پہنچے جا کے بستی والے انو آکھے آئے اسی مہمان سانو کھانا کھلا دیو سانو رات رہن دی جگہ دے دیو بستی والے کہن لگے ساڈے رواج کوئی نہیں اسی روٹی بھی کوئی نہیں کھلون دے اسی رہن دی جگہ بھی نہیں دیندے اے لوگوں مہمان نوازی کریا کرو مہمان آیا خالی نہ بوئے تو جائے اے بڑا اجر میرے نبی پاک دی ایک حدیث ہے میرے آقا فرماندے نے او میرے صحابہ تانوں چار کام ایسے نہ دساں جڑے کر لو گے میں محمد جنت دی بشارت دے دیاں گا جی سونے دسو نا میرے آقا فرماندے نے افش السلام اطعم الطعام واصل الارحام صلو باللیل والناس نیام تدخل الجنت بسلام میرے آقا فرماندے نے پہلا کام سلام عام کر دیو دوسرا کام میں مہماناں دی مہمان نوازی کریا کرو مہماناں نو کھانا کھلایا کرو مسافراں نو کھانا کھلایا کرو بیوہ یتیم بچیاں نو کھانا کھلایا کرو واصل الارحام تیسرا فرمایا صلہ رحمی کریا کرو چوتھا فرمایا صلو باللیل والناس نیام ادوں اٹھ کے نماز پڑھیا کرو جدوں لوگ ستے ہونا تہجد پڑھیا کرو آقا فرماندے نے جیڑا بندہ اے چار کام کر لے گا تدخل الجنت بسلام میں محمد گارنٹی دینا وا او سلامتی نال جنت چلا جائے گا اے دے اندر ایک کام کیے کھانا کھلانا آج جناب موسیٰ تے جناب خضر اس بستی والے آکیا ساڑھے رواج کوئی نہیں اسی کھانا بھی نہیں کھلان دے اسی رات بھی نہیں رکھ دے ٹھیک ہے جی نہیں رکھنا نہ صحیح دونوں اللہ دے نبی اگے طور پہ انج بستیوں باہر نکلے نہ ویکھیا ایک دیوار گر رہی ہے جناب خضر فرماندے نے موسیٰ جی انج کرو لنگوٹا کس لو تے جناب کئی پھڑ لو تے کہانی کرو کہانی سمجھ دے ہونا مٹی کٹھی کرو پانی لے آؤ تے کہانی بناؤ حضرت موسیٰ فرمان لگے خضر جی عجیب بندے ہو انہاں سانو روٹی نہیں دیتی انہاں سانو رات نہیں رہن دیتی تسی انہاں دیاں دیواراں سیدھیاں کرن دا سوچ رہے ہو موسیٰ علیہ السلام جلالی طبیعت دے آدمی جناب خضر فرماندے نے موسیٰ اسی دیوار بنا کے جانی ہے دیوار بنا کے جانی ہے کیوں بنانی ہے بات جو دساں گا دونوں اللہ دے نبی شروع ایک کہانی کیتی ہے دیوار سیدھی کر دیتی ایک دن اندر اللہ دے دو نبیاں نے پوری دیوار کھڑی کر دیتی ہے نبی اپنے کام اندر کوئی جناب وعدہ بھی نہیں کر دیتے گھاٹا بھی نہیں کر دے اسی ایتھے مستری لا دیو مکان اندر کوئی ناراض نہ ہوئے جو کوئی مستری بیٹھا ہے حالات انج دے نے لا دیو مکان اندر پھر تسی جناب ہفتے دا کم جے 6 مہینے تو پہلا مک جائے تے پھر انہاں نو دعاواں دے کے توڑو ایک کام کرنا ہی نہیں نبی پاک دی ایک حدیث سن لو میرے آقا علیہ السلام نے فرمایا جس بندے نو پتہ ہے نا میں ایک دن اندر 1000 اٹ لا سکدا وا تے او بد نیتی نال 1000 اٹ نہیں لاوندا فرمایا کہ اللہ تعالی ایسے بندے دی دعا ہی قبول نہیں کردا جڑا کام چور ہے کام نہیں کردا پورا مزدوری پوری لیندا ایسے بندے دی رب دعا ہی قبول نہیں کردا رات اللہ دے نبیاں نے دیوار بنا دیتی جناب موسیٰ فرماندے نے خضر جی ہن دسو دیوار کیوں بنائی ہے فرمایا ہوا
اما الجدار فکان لغلامین یتیمین فی المدینہ، فرمایا اے دیوار دو یتیم بچیاں دی دیوار ہے، انہاں دا باپ مرن لگیا نا، اس دیوار دے تلے خزانہ دب کے گیا ہے، درم و دینار دب کے گیا ہے کہ ادھروں میری اولاد جوان ہو جائے گی، ادھروں کچی دیوار کمزور ہو جائے گی، میرے بیٹے جی دو دیوار گرا کے نویں بنان گے انہاں نو خزانہ مل جائے گا۔ آج دیوار گر رہی سی، موسیٰ اللہ نے ساڑیاں ڈیوٹیاں لگائیاں نے کہ انہاں دی دیوار بنا کے جانی ہے، تے پتہ ہے موسیٰ انہاں دی دیوار دی ذمہ داری رب نے ساڑی کیوں لائیے؟ جی دسو کیوں لائیے؟ فرمایا ابوہما صالحا وکانا ابوہما صالحا، موسیٰ انہاں دا باپ بڑا نیک سی، انہاں دا باپ متقی تے پرہیزگار سی، رب نے ساڑیاں ذمہ داریاں لا دیتیاں نے کہ انہاں دی دیوار ٹھیک کر کے جانی ہے۔ جیڑے رب دے نیک بندے ہوندے نے انہاں دے خزانیاں دی حفاظت واسطے پھر رب اپنے نبیاں کولوں کم لے لیندا ہے کہ اولاد تے رول نہ جائے۔ امام ابن دنیا رحمت اللہ علیہ اپنی کتاب اندر ایک واقعہ لے کر کے آئے، خصوصاً وہ ضرور سنیا جے جنہاں دیاں بیٹیاں گھراں اندر جوان نے، فرماندے نے مدینہ پاک دے اندر ایک گھر ہے، اس گھر دے اندر ایک جوان لڑکی ہے، انج گھر دے اندر ہی چار دیواری اندر سر تو دوپٹہ لتھیا ہوا ہے، سینے تو دوپٹہ لتھیا ہوا، اپنے گھر اندر اپنے کامکار اندر مصروف ہے۔ انہیں دیکھیا آسمان تو ایک جنوں اڑدا جا رہا ہے، حسن درجے دی حدیث ہے، ایک جنوں اڑدا جا رہا ہے، انہیں اڑدیاں اس بی بی تے نظر پہ گئی تے جن اس لڑکی تے فدا ہو جاندا ہے تے جناب نیچے اتریا تے انسانی شکل اندر ایک حبشی بندے دی شکل اندر بی بی دے کول آ جاندا ہے، اس بچی دے کول آ جاندا ہے، یتیم بچی ہے، ایدہ باپ فوت ہو گیا ہے، جن نیچے اتریا انسانی شکل دے اندر جا کر کے نہ سامنے کھڑا ہو جاندا ہے، انج بی بی نو چھون لگانا تے آسمان تو ایک رکا ادھے سامنے آکے گر جاندا ہے، اس جن نے رکا اٹھایا نہ رکے نو پڑھنا شروع کیتا ہے تے رکے تے لکھیا کیے کہ رکے تے لکھیا ہے اور لکین، اس جن دا نام نبی پاک نے فرمایا لکین، اے رکے تے لکھیا ہے لکین، اے خط میں رب تیرے وال لکھ رہا ہوں، اس بچی وال ہاتھ نام بڑھائی، اس بچی دی حفاظت میں رب آسمان تو بیٹھ کے کر رہا ہوں۔ جن تھڑ تھڑ کمن لا پیا تے فوراں واپس چلا جاندا ہے، اے بی بی نے فوراں چادر لئی تے ماں جی عائشہ کول آ گئی رضی اللہ تعالیٰ عنہ، آ کے ماں جی عائشہ نو سارا واقعہ سنایا، ماں جی انج میرے نال ہویا ہے، ادھروں نبی پاک بھی تشریف لے آئے، ماں جی نے سارا واقعہ نبی پاک نو سنا دیتا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ مدینے دیاں ساریاں عورتاں نو کہہ دیو کہ اپنے گھر بھی رہنا ہے تے چادراں اوڑھ کے رکھنیاں نے۔ اج ساڈا تے معاشرہ ہی انج ہو گیا، اج اسی آنے ساڈا جسم ساڈی مرضی، جناب سیاسی جلسہ ہے تے تد وی ساڈیاں تیاں پینا سرے بازار کتے نچ رہی ہیں کتے گا رہی ہیں، جناب ہون تازہ ترین ساڈے ملک پاکی اسی آنے عذاب کیوں آ رہے ہیں، اسی آنے کہ پریشانیاں اور ساڈے جناب غرمتہ ساڈے ملک تے کیوں ٹرانس جینڈر بل تسا سارے انو پتہ ہے جو حکومت نے پاس کیتا ہے، اور ایدے اندر ایک جناب پارٹی دا قصور نہیں، پیپل پارٹی پیش کرن والی تحریک انصاف اور نون لیگ انو پاس کرن والی ایدی تائید کرن والی سارے ٹرانس جینڈر بل، اور ایک بات یاد رکھیے ہم نے یہ ملک لا الہ الا اللہ کے نام پہ حاصل کیا ہے اور ہماری جانیں تو جا سکتی ہیں، لیکن اس ملک میں ہم ایسا کوئی بل پاس ہونے دیں گے؟ ٹرانس اصل دیتا ہے کہ خسریانو اسی تحفظ دینا ہے،
اسی مخنث نو تحفظ دینا ہے. ایدی آر دے اندر بے شمار دے اتے دلائل موجود, لیکن میرا موضوع یہ نہیں, پر اللہ سانو محفوظ فرمائے. ساڑے ملک اندر بے حیائی, فحاشی دا, ہم جنس پرستی دا جو عام کیتا جا رہا ہے بات, اللہ سانو محفوظ فرمائے, سانو صحیح عمل کرنے دی توفیق نصیب فرمائے. برالے بچی نبی پاک دے ماں جی عائشہ کول گئیاں, میرے آقا فرماندے نے عائشہ ساریاں عورتاں نو کہہ دیو گھر بھی رہنا تے چادر لے کے رکھنی ہے. ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی تہاڈا پیغام تے میں پہنچا دیواں گی, لیکن مینوں ایک گل دسونا ہے, اللہ نے اس بیٹی دی حفاظت انج کیوں کیتی ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ تینوں نہیں پتا اے میرے صحابی اوف دی بیٹی ہے, تے میرا اوف صحابی جنگ بدر دے اندر لڑدیاں شہید ہویا ہے, تے تینوں نہیں پتا عائشہ اللہ نے فرمایا سی, اللہ آسمان تو چھاتی مار کے آکھیا سی اے بدریو تسی اج تو بعد کوئی نیکی نہ وی کرو, میں رب تواڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیتے. اے اوف دی تھی ہے, اوف نے دین واسطے اپنی جان قربان کی تھی, اللہ نے او دی بیٹی دی عزت محفوظ رکھی. باپ نیک ہوئے نا, باپ متقی تے پرہیزگار ہوئے, اللہ مرن تو بعد بھی اولاداں دیاں حفاظتاں کردا ہے. آگے بڑھیے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا. اس قرآن دے اندر ایک سورہ نام ہے آل عمران, حضرت عمران دا ذکر اللہ نے قرآن اندر کیتا ہے. اور اے جڑے حضرت عمران نے نبی کوئی نہیں, اللہ دے نیک بندے نے, اللہ دے نیک بندے متقی بندے پرہیزگار, اللہ نو انہاں دی نیکی اتنی پسند آئی ہے. اللہ جتھے نبیاں دی فہرست بیان فرمائی او دے اندر انہاں دا تذکرہ فرمایا ہے, فرمایا ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین. فرمایا اسی چن لیا آدم نو, نوح نو, آل ابراہیم نو تے آل عمران نو. آل عمران حضرت عمران دا تذکرہ نبیاں نال کیتا ہے, نیک بندہ ہے, اے دی نیکی کنج کام آئی اولاد دے. ادھر انہاں دے جناب فوت ہو گئے, گھر دے اندر بچے بچی دی پیدائش دا وقت ہے, تے انج انہاں دی نیک بیوی آسماناں وال ہاتھ چک لے. قرآن آندا وا اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم. فلما وضعتها قالت ربی انی وضعتها انثى وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم. حضرت عمران دی بیوی نے رب دے اگے منت مان لئی, اللہ جو کچھ میرے پیٹ اندر ہے اللہ انہوں میں تیرے دین واسطے وقف کر دیاں گی. آج پیدا ہوئی ہے تے بیٹی پیدا ہو گئی. حضرت عمران دی بیوی کہن لگی اللہ میں تے سوچیا سی تو بیٹا عطا کریں گا, میں تیرے دین دا نوکر بنا دیاں گی, تیرے دین دا خادم بنا دیاں گی, تیرے گھر دی صفائی واسطے انہوں جناب وقف کر دیاں گی. اللہ تیاں دی تے قدم قدم تے حفاظت کرنی پیندی ہے. اللہ میں کی کراں, اللہ فرماندے نے او مریم دی امی پریشان نہ ہو, میں تینوں ایسی تھی عطا فرمائی ہے, ایڈی نیک بخت تینوں تھی دیتی ہے کہ جیدہ تذکرہ میں اپنے قرآن اندر کر دیتا ہے کہ آمد دیاں دیوارہ تک لوگ آندے رہن گے, تیری تھی دا تذکرہ ہوندہ رہ گئی. پھر بیٹی نو وقف کر دیتا ہے. حضرت زکریا علیہ السلام جناب مریم دے خالو نے انہاں دے حوالے کر دیتا. بیت المقدس دے امام نے جناب زکریا حضرت مریم نو انج کمرے اندر ہی رکھیا, حجرہ پاک اندر کھانا دندے نے. ایک دن جناب زکریا کتے تالا لگا کے تے دور چلے گئے. انہاں نو کنے دنوں بعد یاد آیا اے مریم تے پیچھے کمرے اندر باندھے, مریم کتے بھوک دی وجہ نال ماری نہ جائے. فوراً جناب زکریا واپس آئے, کنڈا کھولے آتے ویکھیا مریم دے کول بے موسمے تے رنگ پرنگے پھل پے ہوئے نے. تے جناب زکریا فرماندے نے یا مریم
مریم ان لکی ھذا، مریم پھل کتھوں آئے نے، بے موسم پھل کتھوں آئے نے؟ جناب مریم نے نہیں آکھیا بابا جی تواڈے قدماں دا صدقہ ہے، تواڈے جوڑیاں دا صدقہ کھا رہی ہیں، نہیں نہیں، جناب مریم فرما دیا نے قالت ہوا من عند اللہ۔ جناب زکریا جی جے تسی تے مینوں بھول گئے ہو، پر او رب مینوں بھولیا جڑا ساریاں نوں رزق دیندا ہے، تانوں وی دیندا ہے تے سانوں وی دیندا ہے، اور رب اپنے بندیاں نوں بھولدا او رب دی شان ہی ہے وے۔ تے کتھے یاد آئے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ، اللہ جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما۔ رب دی شان بیان کرنی تے پتہ کی آکھنا، میں تو ناداں ہی تھا دانستہ بھی کیا کیا نہ کیا، میں تو ناداں ہی تھا دانستہ بھی کیا کیا نہ کیا، لاج رکھ لی میرے اللہ نے میری، مجھے تجھے ہمیں تمہیں رسوا نہ کیا، بات دل میں ہی تھی اور دل میں ہی رہی، کام ہو بھی گیا، بات دل میں ہی تھی اور دل میں ہی رہی، کام ہو بھی گیا، وہ کون ہے وہ کون ہے جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا، وکان ابوہما صالحا، باپ نے کوئی نہ مال تے عزت دی حفاظت رب اپنے ذمہ لے لیندا۔ دو حدیثاں حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ، کون ہے عمر بن عبدالعزیز؟ اتنا نیک بندہ ہے، اتنا نیک بادشاہ ہے، اور پتہ جے دعا کریا کرو اللہ سانو نیک حکمران عطا کر چھے، نیک حکمران ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک پاسے کروڑاں دا مجمع دعا کرے، ایک پاسے نیک حکمران دعا کرے، رب نیک حکمران دی دعا موڑ دا ہی نہیں۔ نیک حکمران جناب عمر بن عبدالعزیز اتنے نیک نے کہ انہاں دے دور خلافت دے اندر بھیڈاں تے بگیاڑ کٹھے چریا کر دے۔ ایک دن نہ انج آیا چرواہا بکریاں چار دا پہ تے انج چیتے یا بگیاڑ نے حملہ کیتا ہے، ایدی بکری چوک کر کے لے گیا، اے چرواہا رو پیا تے رو کے کہندا ہے انج لگدا ہے اج عمر بن عبدالعزیز فوت ہو گیا۔ لوگ کہنے لگے کملیا تیری ایک بکری شیر لے گیا تو امیر المومنین ہی مار دیتا ہے۔ کہنے لگا میں جدوں دا بکریاں چرانا ماں اے بگیاڑ تے چیتے تھی پھر دینے، انہاں کدی میری بکری وال ویکھیا بھی کوئی نہیں، آج کھادا ہے تے امیر المومنین لگدا فوت ہو گئے۔ پتہ کرایا گیا ہے تے اسے ویلے ہی عمر بن عبدالعزیز فوت ہوئے جدو اس بندے نے آکھیا اے نیک عمر بن عبدالعزیز آج دنیا تو جا رہے نے 2-2.5 سال خلافت تو بعد، انج اپنے پترانو اکٹھیا کیتا ہے، کہنے لگے پترو میں خلیفہ رہا ہوں، امیر المومنین رہا ہوں، لیکن میں تواڈے واسطے جمع کر سکیاں تے صرف 6 درہم ہی کٹھے کر سکیاں۔ 2.5 سال امیر المومنین خلیفہ رہے، اولاد واسطے جوڑیا تے صرف 6 درہم جوڑے۔ نیک باپ سی، نیک حکمران سی، بیٹے ہوئے دیتے گزارا کرے ہو۔ عمر بن عبدالعزیز فوت ہو گئے، انہاں دا بھائی شام بن عبدالعزیز گورنر بن گیا۔ ہے ظالم بندہ ہے، نیکی دے پلے کوئی نہیں، تے جدو مرے آنا اپنی اولاد واسطے 6 لاکھ درہم چھڑ کے گیا ہے۔ مورخین لکھ دینے عمر بن عبدالعزیز 6 درہم چھڑ کے گئے تے اولاد ساری زندگی سکھی رہی ہے، تے او بھائی دی اولاد 6 لاکھ درہم چھڑ کے گیا ہے۔ لوگ آندے نے اسی ویکھے ہے شام بن عبدالعزیز دے نیانے مسجد دیاں سیڑھیاں
سیڑھیاں تے بہ کے تے لوگوں کو منگیا کردے سی اے لوگوں باپ نے کوئی نہ اللہ جناب تھوڑی اندر ہی برکت پا چھڑ دے آخری حدیث سنو تے بعد ختم کریے مینوں یاد آئے امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر ایک دن مدینہ پاک دی گلی چو جا رہے نے ادھروں ایک نوجوان لڑکی نے آواز دیتی امیر المومنین میری بات سن کے جاؤ نا حضرت عمر نو آپ دا غلام اسلم کہن لگا امیر المومنین تو انو لڑکی آوازاں دے رہی گل سن لو فرمایا ہوئے اسلم تینوں نہیں پتا ہے میں بازار دے اندر جوان لڑکیاں دیاں گلاں نہیں سنیاں کردا ہے ساڈے حکمران تے کڑیاں نو نچاندیاں نے انہاں خواتین نو جلسیاں جلوساں دی زینت بناندے اے ریاست مدینہ دا حکمران عمر فرمایا اسلم میں دی گل نہیں سننی میں جناب دی بات نہیں سن سکدا تے حضرت عمر ترے جا رہے بی بی پیچھے آواز دیندی عمر تینوں نہیں پتا انا بنت خفاف میں خفاف دی تیاں حضرت عمر دے کنا چ جملے پہنا عمر اتھے ہی کھڑے ہو گئے جام ہو گئے تے بی بی آئیے کہن لگی عمر میں خفاف دی تیاں میرے کار دے اندر کھان نو چیز کوئی نہیں تینوں نہیں پتا حضرت عمر نے غلام نو آکھے اسلم بیت المال تا بوا کھول دے جناب ادھروں اونٹنی لے کر کے آئے او دے اتے مال لاد دے کوئی جگہ خالی نہ رہے اونٹنی لاد دیتی گئی ہے عمر آئے کوئی جگہ خالی تے نہیں رہ گئی اچکاوے دے اندر تھوڑی جی جگہ خالی ہے فرمایا اسلم دے اندر درم و دینار پر دے فرمایا عمر جی پہلے گال نہیں سن دے سی انہوں نے دسیا میں خفاف دی بیٹیاں تے تساں سب کو جی قربان کر دیتا ہے عمر فرماندے نے تینوں نہیں پتا خفاف عام بندہ نہیں سی رب دا نیک بندہ سی اللہ دے عمر جی سانو دی کوئی نیکی تے دسونا ہے حضرت عمر فرماندے نے ایک واری نہ اسی ایک غزوے اندر شریک آئے جناب محل دا اس قلعے دا دروازہ نہیں کھول رہا ہے خفاف اگے پڑے آئے تیران دی بچھاڑ ہو رہی ہے خفاف لڑدا دروازہ قلعے دا کھولے آئے تے زخمہ نال چورو کے شہید ہو گیا ہے اے دا باپ اتنا نیک سی میں دی بیٹی دا خیال کیوں نہ کرائے میں دی بیٹی واسطے کھان پین دا بندوبست نہ کرائے حضرت عمر فرماندے نے یا بنت خفاف اونٹ لے جائے مال لے جائے جدوں ختم ہوئے تے پھر آ جائیں میں تینوں اور عطا کر دیواں گا پتہ چلے جنہاں دے ماں باپ نیک ہونا فرمایا قرآن اندر وکان ابوہما صالحا ماپے نیک ہونا ماپیاں دے مرن تو بعد بھی اللہ انہاں دیاں اولاداں دی عزت دی بھی حفاظت کر دے انہاں اولاداں دے مال دی بھی حفاظت کر دے وکان ابوہما صالحا اگر چاندے ہو کہ ساڑھے مرن تو بعد ساڑھیاں اولاداں عزت دی زندگی گزار سکن اگر چاندے ہو ساڑھے مرن تو بعد ساڑھیاں اولاداں دا مال محفوظ ہو جائے ساڑھیاں جناب اولاداں دی عزت محفوظ ہو جائے ساڑھیاں بیٹیاں سکھی ہون تو پھر نیکیاں تو کر لے نمازی تو بن جا روزے دار تو بن جا زکاتاں دین والا تو بن جا متقی تے پرہیزگار تو بن جا تیریاں اولاداں دا ذمہ رب اٹھا لے گا انہاں دی عزتاں دی حفاظت بھی رب کرے گا تیری اولاد دے مال دی حفاظت بھی رب کرے گا دنیا تے رہ کے تے بڑا کچھ سوچ دے ہیں ساڑی اولاد نو کوئی دکھ نہ آ جائے ساڑی اولاد نو کوئی پریشانی نہ آ جائے اور میرے بھائی اگر مرن تو بعد بھی چاندے ہو ساڑی اولاد سکھی رہے تے فرمایا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا نیک تو بن جا متقی تے پرہیزگار تو بن جا اللہ فرماندے نے تیری اولاد دی عزت دی حفاظت تیرے اولاد دی مال دی حفاظت میں رب اپنے ذمہ لے لواں گا دعا ہے اللہ منو تے دوانو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی نال عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین